اسی بڑیاں تعریفاں کرنے پر انہاں دی قسمت دے کیا کہنے جنہاں نے اللہ پاک دا گھر بنایا تے بیت اللہ بنا دیتا ہے تے بنان والا بھی نبی ہے مزدوری کرن والا بھی نبی ہے ایتھے اللہ دا گھر مسجد بنان والا مستری بھی عام ہے مزدوری کرن والا مزدور بھی عام بندہ ہے پر میں صدقے جاواں اللہ پاک دا گھر بھی شان والا اللہ دا گھر بھی عظمت والا ہے اللہ نے جنہ کو بنوایا ہے وہ بھی بڑے عظمت والے نے وہ بھی بڑے شان والے نے اللہ پاک فرما دے میرے پیغمبر ابراہیم علیہ السلام دے میرا گھر بیت اللہ تعمیر کرنا شروع کر دے ہونا باپ مستری بن گیا ہے تے بیٹا اسماعیل مزدور بن گیا ہے اللہ اکبر اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام انج کر کے اٹاں لائی جا رہے نے گو کیتی جا رہے نے بلکہ گو دے واسطے مفسرین فرماندے نے اللہ پاک نے ایک پتھر بھیج دیتا ہے اے جدو دیواراں بلند ہو گئیاں نا اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام فرماندے نے ہن میں گو دا انتظام کیویں کراں ایک پتھر آ گیا آسمان تو اے پتھر دے اوتے اللہ دے پیغمبر ابراہیم اللہ کھڑے ہو گئے نے اج دیوار تے اٹاں لگائی جا رہے نے اور جس ویلے اگلی ٹلانی پتھر خود بخود ٹر کے اگے ہو جاندا ہے میں صدقے جاواں اللہ دے گھر بیت اللہ دی عظمتاں تے شاناں تو حضرت صاحب بیت اللہ دی تعمیر ہوندی جا رہی ہے باپ مستری تے بیٹا مزدور بیٹا لے آگے پیغمبر اسماعیل علیہ السلام اٹا بھی پھڑا رہے نے گارا بھی دے رہے نے ابو جی بیت اللہ نو تعمیر کر دے جاؤ نا جس ویلے بیت اللہ تعمیر ہو گیا نا اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام نے ہاتھ چکے جو دعا کر دینے آندے نے ربنا تقبل منا اللہ اسا بنا دیتا تم قبول فرما لے حضرت صاحب نیکی کر کے دسیا نہ کرو نیکی کر کے دعا کریا کرو کیا کرو ربنا تقبل اللہ تو قبول فرما جی ساڈے کو نیکی لے لی جن قربانی دا جانور کر کے نا بکرا چھترا اونٹ گائے دسنے لوگوں اس واری میں کلے نے گائے کی تھی اس واری میں کلے نے اونٹ کیتا ہے حضرت صاحب دسی دا نہیں نیکی اوئے جنی حفاظت کیتی جائے نیکی اوئے جس نیکی دا تینوں پتا ہوئے یار سوال رب نو پتا ہو او نیکی دس کے بندہ نیکی دایا کر بہندا ہے ایدے دا کسی نے کھانا کھلا دیئے وہ مسجد اندر سخیر آیا سی کھانا میں کھلایا ہے مولوی صاحب دی میں ہی دعوت کرنا اور تو بندہ دعوت نہیں حضرت صاحب یہ کوئی نیکی نہیں مسجد اندر جی صفحہ چاہیے تھی میں صفحہ لیا دی بندہ تو کوئی نہ ہی نہیں لیندہ ایویں نہیں نیکی حضرت صاحب نیکی چھپائی جائے کسی نے دسیا اچھا کاروبار دنیا دا کریے کوئی پوچھے نا او با جی اللہ کا شکر ہے کاروبار صحیح چلتا ہے اچھا کاروبار نہیں کسی نے دسدا ہے کام دا نہیں کسی نے دسنا نیکی خود بخود دسی جائے گا تے نیکی نو ضائع کیتی جائے گا نیکی او ہے جڑی کر کے چھپائی جائے نیکی او جڑی کر کے حفاظت کیتی جائے اللہ اکبر اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام اللہ پاک دے پیغمبر اسماعیل علیہ السلام نے گھر بیت اللہ تعمیر کر دیتا تے دعا پہ کر دینے ربنا تقبل منا اللہ قبول فرما لے انکا انت السمیع العلیم اللہ تو سنن والا بھی ہے تو جانن والا بھی ہے اللہ پاک دے پیغمبر ابراہیم علیہ السلام دعا میں کر دینے ایک دعا اور کر دینے آنے نے ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا
उम्मतम मुस्लिमतन लका व अरिना मनासिकना व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। बड़ी प्यारी दुआ की थी अल्लाह दे पैगंबर आदे ने अल्लाह सानू अपना फरमा बरदार बना ले, अल्लाह मैनू भी अपना फरमा बरदार बना ले ते मेरी औलाद नू भी अपना फरमा बरदार बना ले। नाल फरमा देने अल्लाह सानू अपना इबादत गुजार बना ले। नाल फरमा देने अल्लाह सानू हज दे तरीके ते सलीके भी सिखा दे। एक दुआ और करते ने आंदे ने अल्लाह बैतुल्लाह कर तेरा सा तमीर कर दिता है, लोगों दे ज़हन इधर नूं फेर दे। हालांकि जदों तमीर होया बैतुल्लाह जंगल बियाबान रहैश वास्ते एक घर भी नहीं दा। हुण जिन्हां ने हज कीता तुसी जानदे हो 1.5 लाख दे करीब लोग सकते, इस तो ज्यादा तादाद हो सकती थोड़ी नहीं। मैं देखा ते दिल पाक बाद हो गया। मैं क्या अल्लाह सानू भी बुलाए दा ना कदे। हजरत साहब अल्लाह बुलान के आए ते गनेरियां बेचन वाले नू बुला लेंदे थे। ये नहीं कि जरूरी जिंदे कोलों माल होए दौलत होए अल्लाह नू बुलाए, नहीं नहीं। अल्लाह बुलान ते आए ते मेहनत मजदूरी करने वाले नू बुला लेंदे ने। अल्लाह दे पैगंबर इब्राहिम अलैहि सलाम दुआ कर रहे ने, एक औरत ना बैतुल्लाह दा तवाफ भी कर दी है ते टुरिया नहीं जा रहा, बड़ी औखी होकर तवाफ भी कर दी। किसी कहने वाले ने आख्या बीबी तेरी उम्र वडेरी हो गई है, तू जो नहीं सह